बताते कोई जो दिए دل کامل صورت دل الہ یعنی دل فائٹر نو بادشاہ دل کبریا دل مرشد کامل دل کبریا اے تے جتنے بھی پاک فقیر دی بدم اندر بیٹھے نے حضور دی محفل وچ بیٹھے نے سمجھے تے جڑے کسے وجہ تو نہیں آ سکے کیونکہ فقیر دا ویڑا ہے ہم واسطے پڑھائی اے تے سارے واسطے دعائے تے فقیر پتہ کی آ گئے समझे कोई मूल न समझे समझे कोई मूल न समझे समझे कोई मूल न समझे समझे कोई मूल न समझे